خان نیمی گجراتی فرماندے سن اللہ توفیق دیوے مکان بدل لو، اللہ توفیق دیوے گڈی بدل لو، اللہ توفیق دیوے کاروبار بدل لو، مگر فرماندے نے ایک گل یاد رکھیا جے، ہر ایک شے بدلیا جے مگر ایک عقیدہ نہ بدلیا جے، ایک عقیدہ نہ بدلیا جے، اے چیز نہ بدلیا جے، عقیدہ نہ بدلیا جے۔ باقی اللہ توفیق دیوے ہر شے بدل لینا مگر عقیدہ نہ بدلنا، عقیدہ اوہی رکھنا جڑا آج تو 1450 سال پہلے نبی دے صحابہ والا عقیدہ تو ایک الحمدللہ اختصارا ریز کرنا مسلک عقل سنت و جماع اگر اپنے آپ نو کسی آئینے دے اندر دیکھے تو وہ چیزاں جڑیاں آج تو 1450 سال پہلے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ اندر موجود سن، آج یقیناً عملی لحاظ نال تے مسلمان سنی کمزور ہو سکتا ہے مگر عقائد دے لحاظ نال نہیں ہو سکتا۔ بات یاد رکھنا، ایک مسلمان ایک مومن، میرے مصطفیٰ نے فرمایا مسلمان جھوٹا ہو سکتا ہے مگر مومن نہیں ہو سکتا۔ وجہ کیونکہ مومن ہے یہ چیز دا نام کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی محبت۔ اللہ فرماندہ تسی انج منو میرے مصطفیٰ نو جویں میرے نبی دے صحابہ نے منے ہیں، انہاں منن دا حق ادا کیتا، اللہ تعالیٰ نے بھی انہاں دے ایمانات تے انج دیاں مہراں لائیاں، فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ، فرمایا لوگوں میں انہاں تے راضی ہاں، اے میرے تے راضی نے، یا اللہ کنیاں تے 100,000 فرمایا نہیں، والسابقون الاولون من المہاجرین والانصار، فرمایا مہاجرون انصارون میں سب تے راضی ہاں۔ سبحان اللہ۔ ملا علی قاری بخاری شریف دی شرح دے اندر اس بات نو کوٹ کر دینے کہ اللہ تبارک و تعالیٰ نو وہ کیڑا عمل پسند ہے جس عمل دی وجہ تے اللہ تعالیٰ نے اے فرما دیتا کہ میں سارے تے راضی ہاں۔ وہ کیڑا خاص عمل ہے، وہ کیڑا خاص عمل ہے جڑا صحابہ نے کیتا ہے کہ اللہ تعالیٰ فرماندا میں نہ تے راضی ہاں، وہ عمل کیڑے؟ دیکھیے باب محبت، وہ عمل نماز فرض ہے، دیگر معاملات جو دین اندر نے اس دی وجہ کہ نماز روزہ حج زکوٰۃ جننے بھی مال نے نا یہ دین دی، ان دا تعلق دین دے بناؤ سنگار نال، یہ دین دی سجاوٹ ہے۔ نماز پڑھنا، روزہ رکھنا، حج کرنا، زکوٰۃ دینا، اے دین دی کی ہے بولو؟ یہ سجاوٹ ہے مگر دین دی جان نہیں ہے۔ دین دی جان جن دے تو بغیر دین نامکمل ہے، اوے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی محبت، سبحان اللہ، حضور دی محبت تو بغیر دین نامکمل ہے، حضور دی محبت تو بغیر دین ناپائیدار ہے، حضور دی محبت تو بغیر کوئی عمل فائدہ نہیں دے گا، فائدہ عمل ادو ہی دے گا جدو سرکار دے نال قلبی تعلق ہو جائے گا، سبحان اللہ، قلبی تعلق ہو جائے گا۔ عملی تعلق دا نام ایمان نہیں، ذہنی تعلق دا نام ایمان نہیں، اگر ایمان ہے تے سرکار نال قلبی تعلق دا نام ایمان ہے۔ اگر عملی تعلق دا نام ایمان ہوندا تے مدینے دے جڑے منافق سن عمل نہیں سن کردے، نمازاں نہیں سن پڑھدے سرکار پیچھے، تسبیح ہاتھ وچ رکھدے سن، امامہ وہ بھی رکھدے سن، داڑھی انہاں دی بھی سی، یہ سارا جناب والا مسلمانہ جیسی انہاں دی خط و خال سی، مگر اس کے باوجود میرے رب نے فرمایا سونا وما ہم بمومنین، اے ایمان والے نہیں، سبحان اللہ، اے ایمان والے نہیں۔ وجہ کی ہے یار، کیوں نہیں ایمان والے؟ نماز وہ پڑھ رہے ہیں، وہ بھی سرکار پیچھے، وہ بھی حضور پیچھے نماز پڑھ رہے ہیں، زکوٰۃ وہ دے رہے ہیں، عمرے وہ کر رہے ہیں، حجیاں وہ کر رہے ہیں، اس کے باوجود رب نے فرمایا وما ہم بمومنین، اے ایمان والے نہیں، کیونکہ ایمان والا ہوئے گا ہو، رب نے فرمایا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَتُوَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ، میرے رب نے فرمایا ایمان اس دے اندر ہی ہوئے گا جڑا باہروں بھی اکو جہا ہوئے گا تے اندروں بھی اکو جہا ہوئے گا، جڑا اندروں باہروں اکو جہا وہ کون ہے؟ ایمان۔ جڑا باہروں ہو رہے تے اندروں ہو رہے، اللہ نے فرمایا نہیں، کیونکہ وہ باہروں تے بالکل نمازاں پڑھ رہے سن، باہروں تے اللہ اللہ کرتے سن، پہ تبلیغاں کر رہے سن، مگر سورہ بقرہ ہے فرمایا وما ہم بمومنین، اے ایمان والے نہیں۔ پتہ لگ گیا کہ عملی تعلق دا نام ایمان نہیں، ذہنی تعلق دا نام ایمان نہیں۔ اگر ذہنی تعلق دا نام ایمان ہوندا تے جڑے مکے دے کافر سن نبی پاک نو صادق مندے سن، امین مندے سن، مگر رب نے فرمایا نہیں،
بات یاد رکھنا ابو جہل دی حویلی سی یہ سارے کافر بے ایمان کٹھے سن ابو جہل آکھن لگا بھی گل سنو آج میرا دل کردا ہے میں اپنی اندر دی کراں گل اندر دی میں اپنی گل کرنا چاہنا وہ سارے سردار 70 سردار اتنے بیٹھے سن القصائص الکبریٰ جلال الدین سیوطی نے اس بات کو کوٹ کیتا انہوں نے آکھیا ہاں سردار گل کری کوئی چول نہ ماری گل کری کوئی جیڑی گل ہے وہ کری اس آکھیا جس سچی گل پوچھ دے ہو نا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو منیے باویں نہ منیے ذرا توجہ کرنا بابا محمد نو منیے باویں نہ منیے محمد تے جڑا اللہ نے قرآن نازل کیتا ہے ان دے تے ایمان رکھیے باویں نہ رکھیے محمد صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھیے باویں نہ پڑھیے سارے 70 کافر جناب والا جلدی تجسس اس نے کہ اپنا خیال اپنا جناب والا اظہار خیال کر چاہنا کی ہے کرنا کی چاہنا ہے وہ ساکھیا جے سچی پوچھ رہی ہو نا ابو جہل ہے میرے مصطفیٰ جان رحمت دے وقت دے اندر بہت بڑا شیطان میرے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا موسیٰ علیہ السلام دے دور دا وہ فرعون سی میرے دور دا فرعون ابو جہل سی توجہ ہے باپ انہیں کافر نے وہ آکھن لگا جے میرے کو صحیح گل پوچھ دے ہو نا محمد نو منیے نہ منیے محمد دے رب تے ایمان لے آئیے نہ لے آئیے جڑا محمد تے قرآن نازل ہوندا ہے ان نو منیے یا نہ منیے مگر اللہ دی قسمیں پورے عرب دے اندر جتھوں تک میری رسائی ہے میں محمد بن عبداللہ جیسا سچا نہیں ویکھا ختم نبوت زندہ باد زندہ باد ختم نبوت زندہ باد زندہ باد نبی سب نبی الجہاد الجہاد لبیک لبیک الجہاد الجہاد لبیک لبیک الجہاد الجہاد لبیک لبیک یہ کون کہہ رہے ہیں کافران دا سردار ابو جہل کہندا ہے پیا آندا جو مرضی ہو جاوے مگر محمد جیسا سچا میں پتہ لگا ذہنی تعلق دا نام بھی ایمان ہے ایمان نبی پاک نال قلبی تعلق دا نام ہے دلوں نماز جنازہ پڑھنے آنا تیسری تکبیر اللہم اغفر لی حیینا و میتنا و شاہدنا و غائبنا اور پتہ نہیں کندہ پڑھیندہ پیا توجہ ہے کوئی نہ اللہم اغفر لی حیینا و میتنا و شاہدنا و غائبنا و صغیرنا و کبیرنا و ذکرنا و انسانا اللہم من احییتہ سبحان اللہ سارا ترجمہ نہ کریے کی خیال ہے آپ جی نا دو لفظیں دے میں عرض کرنا چاہنا اللہم من احییتہ یا اللہ مینو زندہ رکھ یا اللہ مینو زندہ رکھ اللہم من احییتہ مینو زندہ رکھ کندے تے مننا فاحیی علی الاسلام سبحان اللہ کندے تے زندہ رکھ مینو کندے تے زندہ رکھ مینو زندہ مینو اسلام تے رکھ اگے کی یہ ومن توفیتہ مننا فتوفاہ علی الایمان سبحان اللہ زندہ کندے تے رکھ تے موت کندے تے دے تے ایمان شے کس چیز دا نام ہے ایمان کے چیز دا نام ہے واٹ از ایمان او ایمان کہندے کنوں نے ایمان صرف نبی دی سچی محبت دا نام ہے سبحان اللہ بس یا اللہ جنہ چ میں زندہ رہواں تے اسلام تے رہواں تے جدوں میرا خاتمہ ہوے نا اسلام تے نہ ہوے سبحان اللہ یار توجہ نہیں کیتی آواز میرا خاتمہ اسلام تے نہ ہوے مینوں رکھ ہن اسلام تے ہی یہ ہر بندہ دعا کر رہا ہے مولا مینوں رکھ اسلام تے جدوں میں مراں تے اسلام اندر نہ بلکہ ایمان اندر جاواں پتہ لگا یا اللہ میں رواں تے اسلام دے ڈھانچے دے اندر جدو دنیا تو جاواں تے لوگ آکھن وہ دیکھو مصطفیٰ کا دیوانہ یہ تے گل ساری زندگی بابا سمجھاوندا رہا ایو گل ساری زندگی بابا سمجھاوندا رہا اے وہی گل جناب والا ویل چیئر تے بیٹھن والا او بابا ہوندا رہا اوے وفا انج کر کے جاؤ مصطفیٰ نال اوے اپنا تعلق مصطفیٰ نال ان جوڑ کے جاؤ
قبر دے اندر دسنا نہ پوے میں مسلمان ہاں، قبر اندر دسنا نہ پوے کہ میں محمد عربی دا غلام ہاں. کیا سیوے حضور خود کہن فرشتیو کی پوچھ دے ہو اندے کولوں ہٹو میں ختم نبوت ختم نبوت گرامی قدر آباد زندہ رکھ یا اللہ اسلام تے موت دے تے ایمان کس چیز دا نام ہے؟ سرکار دی محبت. جدو حضور دی محبت آ جائے گی نا دل دے اندر وہ تو پھر سارے معاملے ختم ہو جائیں. توجہ ہے کوئی نہ؟ جدو محبت مصطفیٰ ہوئی نا وہ تو پھر معاملے سارے ہی ختم. شرط یہ کہ محبت دا ہونا ضروری ہے. محبت دا ہونا ضروری ہے. گرامی قدر احباب اللہ اکبر کبیرہ. نبی پاک صلی اللہ کیونکہ اللہ تعالیٰ نو جیڑی صحابہ دی ادا پسند آئی سی نا انہاں دے عمل پسند نہیں سی آئے. سبحان اللہ. انہاں دے عمل بولو نہیں پسند آئے. اگر انہاں نو اگر اللہ نو صحابہ دی ادا پسند آئی ہے نا وہ اپنا تن من دھن مصطفیٰ دے قدموں تو قربان کرنا پسند. صحابہ نو مان بھی ایسی چیز تھی سی. ایک صحابی عرض کردہ سونا قیامت کدوں ہو سی؟ قیامت کدوں آسی؟ صحابی جاندہ سی نا کہ میں پوچھدا مصطفیٰ کو لو پہ سرکار جاندے نے. حضور نے فرمایا مات ساتا کی تیاری کی تھی مات تعالیٰ کی تیاری کی تھی قیامت واسطے. ہن دیکھنا ذرا صحابی عرض کردہ سونیا نمازاں تے مان کوئی نہیں تیاری میں صرف یہ کیتی ہے کملی والیا میں اللہ تے اللہ دے یار نال پیار کرنا. سبحان اللہ. کندے نال محبت کرنا؟ اللہ تے اللہ دے محبوب نال پیار کرنا. اے نہیں آکھیا سونیا نمازاں بڑیاں پڑھیاں نے اذاناں بڑیاں پڑھیاں نے تبلیغاں بڑیاں کیتیاں نے سخاوت بڑی کیتی ہے کچھ بھی نہیں. یا رسول اللہ صحابی نے ہڈو گل ہی مکا دیتی. سونے تیاری یہ وے کہ بس تو نال پیار کرنا. اگو سائیاں نے یہ نہیں فرمایا وہ حدیث دا اگلا لفظ میں عرض کروں گا آگے جا کے. سائیاں نے فرمایا ساڈے نال پیار کرنا ہے نا تے حضور نے یہ بھی نہیں فرمایا کہ ہاں تو میرے نال ہی ہوئے گا. ذرا توجہ کرنا. حضور نے فرمایا تو تیاری تو یہ کیتی ہے کہ میرے نال پیار کرنا ہے. جی یا رسول اللہ تو آڈے نال پیار کرنا. حضور نے فرمایا جا غلامہ ما من احببتا دنیا دے اندر بندہ اون دے نال ہوے گا بندہ اون دے نال ہوے گا جن دے نال دنیا تے پیار کردا رہے گا. او اللہ دی قسمیں اے تے مصطفیٰ جان رحمت دی محبت تے بڑی اعلیٰ چیز ہے نا. او سنی ذرا اپنے وال ویکھتے سہی سنی الحمدللہ سنی دے دامن دے اندر مصطفیٰ دی محبت بھی ہے. سنی دے دامن دے اندر حضور دی اہل بیت دی محبت بھی ہے. سنی دے دامن دے اندر حضور دے صحابہ دی محبت بھی ہے. اوے سنی دے دامن دے اندر اللہ دے ولیاں دی بھی محبت ہے. جملہ عرض کرن دیو مینوں اللہ دی قسمیں کل قیامت والے دن اساں گناہگار ضرور ہوواں گے مگر بغیرت نہیں. اللہ دی قسمیں اوے سنی گناہگار تے ضرور ہو سکدا ہے مگر اپنے مصطفیٰ نال بے وفائی نہیں کر سکے گا. حضور نے فرمایا قیامت والے دن اون دے نال ہوویں گا دنیا اندر جن دے نال پیار کرے گا. اوے سنی الحمدللہ نبی دی ہر نسبت دے نال پیار کرنا لا. اے ہوئی جملہ عرض کر دینا سنیو انہیں گناہ نہیں ہونے جنہیں حشر والے دن سانو بخشان والے سنیاں دے گناہ کو نہیں جی ہونے جنہیں قیامت والے دن سنیاں نو کنجن والے ہونے نے. یار دیکھو نا سرکار دے کلام میں جامعیت کنی ہے. جن دے نال پیار کریں گا سبحان اللہ. یہ نہیں فرمایا کہ میرے نال پیار کرنا نا میرے نال ہی ہوئے گا. جن دے نال پیار کریں گا اج ویکھ لو پھر یہ تو آسان انتخاب کرنا نا. گرامی قدر احباب حضور نے گل ہی مکا چھڑی میرے مدینے والے نے. حضور نے فرمایا جن دے نال پیار کریں گا جن دے نال پیار کریں گا اللہ دی عزت دی قسمیں ساریاں محبتاں سارے پیار مدینے والے دیاں نالین پاک دے نال لگے نالی مٹی تو قربان. محبت ایمان حضور نال دیکھو نا قلبی تعلق ہے. باپ تے بیٹے دا رشتہ کتنا پیارا ہے یا کوئی نہ.
باپ بیٹے دا رشتہ بڑا اعلیٰ رشتہ، باپ بیٹی دا رشتہ ہے، بڑے خالص رشتے نے، اس تو ود کی اور خونی دے لحاظ نال خالص رشتہ کوئی نہیں۔ ہن باپ پتہ کون ہے؟ یار غار مصطفیٰ۔ سبحان اللہ سبحان اللہ میں تھانوں نہیں آخنا سبحان اللہ، اللہ تھانوں سلامت رکھے، جڑا تساں زیارت کراؤندے ہو پا نا یہ سب تو ود ہے۔ سبحان اللہ ماشاء اللہ۔ باپ کون ہے؟ یار غار مصطفیٰ۔ باپ کون ہے؟ مزاج شناس مصطفیٰ۔ باپ کون ہے؟ رازدار مصطفیٰ۔ سبحان اللہ حضرت صدیق اکبر اعظم چشتی دا شعر پڑھ دیاں۔ سبحان اللہ اعظم چشتی نے قلم چکیا تے حق ادا کر چھڑیا، فرماندے نے اوے چارے یار چارے یار وے اٹھائی آلے اللہ سلامت رکھے توانوں، وے چارے یار نبی دے عاشق نہیں نا چاراں ورگا نا اس دھرتی اوے پیدا کیتا اینا جان نثاراں اعظم شان صدیق دی پوچھنے اکو یار ہزاراں اکو یار ہزاراں ورگا۔ باپ صدیق اکبر، باپ ابو بکر صدیق، بیٹا عبد الرحمن۔ سبحان اللہ ٹائم ہوندا نا ہن تے بس چار بندے بیٹھے ہون نا، چار تے ہر حد دے وچ ہن ہے گا کوئی نہ نہیں جی اللہ اللہ تے خیر صلی اللہ اللہ دی قسم نال دے بیٹھن والے بندے دا پتہ ہی کوئی نہیں یہ کون ہے کتھوں آیا اگے ہونا۔ خیر چلو گپاں شپاں وہ سارے حالات و معاملات، باپ بیٹا بیٹھے نے کٹھے گھراں وچ اکثر بیٹھتے ہیں، اللہ کل دے بیٹے تے باپ سب دے اللہ سلامت رکھے۔ ہن باپ ہے ابو بکر تے بیٹا وے عبد الرحمن۔ عبد الرحمن نے عرض کیتی ابا جی عبد الرحمن ابا ایک گل تے یاد کر پترا کیڑی؟ ابو جی جدو جنگ بدر ہوئی سی، کی ہوئی سی؟ جنگ بدر ہوئی سی۔ ہاں بیٹا یاد ہے۔ ابو جی تساں حضور والے سو تے میں ابو جہل والے ساں؟ ہاں پتر یاد ہے۔ ابو جی تمہوں پتہ ہے تسی میری تلوار دے تھلے پتہ نہیں کنی واری آئے تے جویں میری تلوار تہاڈی گردن تے آئی نا میرے دل دے اندر تہاڈی محبت غالب سی، میں تلوار چک لئی۔ کی ہویا جے میرا پیو میرے محکمہ دے نہیں ہے تے پیو نا ہے تے باپ نا۔ ابو جی میں تلوار تہاڈی گردن تے رکھی، رکھ کے بڑی وار چلان دی کوشش کیتی پر رکاوٹ سی، پدری محبت غالب آ گئی باپ دی۔ ابو جی میں تانوں چھڑدا رہیا۔ صدیق اکبر دی اکھاں لال ہو گئیاں، چہرہ سرخ ہو گیا، فرمایا پترا کی آخنا پیا؟ تو باپ سمجھ کے چھڑ دو رہے ہو مینوں، تیری تلوار تھلے بڑی وار آیا تے باپ سمجھ کے چھوڑ دا رہا۔ پترا گل یاد رکھ اگر تو ابو بکر دی تلوار تھلے صرف ایک واری آ جاندے ہو نا میں تینوں سکا پتر نہیں سی سمجھنا، مصطفیٰ دا گستاخ سمجھ کے تیرے ٹکڑے ٹکڑے کر دے۔ اے بے ایمان، سبحان اللہ اے کی ہے ایمان، اے بے ایمان۔ کسی شاعر نے جناب والا قلم چکیا تے حق ادا کر چھڑیا، فرماندے نے محمد کی محبت دین حق کی شرط اول ہے، محمد کی محبت دین حق کی شرط اول ہے، اگر اس میں ہو خامی تو سب کچھ نامکمل۔
باپ بیٹے دا رشتہ سی نا حضور نے فرمایا لا یؤمنو احدکم حتی یکون احب من والدہ ووالدہ والناس اجمعین خبردار تواڈے وچوں اُنّا چر مومن نہیں بن سکدا جنہ چر مینوں اپنے باپ نالوں رشتہ داراں نالوں اولاد نال ود کے میرے نال پیار نہ کرے آؤ ایک بیٹی اور باپ دی داستان رکھنا چاہنا آپ باپ کے صرف محبت مصطفیٰ دی اس وقت ضرورت ہے بس سرکار دے ہو جائیے بیٹی دا نام ہے ام حبیبہ حضور دی زوجہ یہ بیٹی ہے جناب سفیان دی ابو سفیان نے کلمہ نہیں سی پڑھیا ہویا صلح حدیبیہ دے دن چل رہے سن تے اے مدینے آیا توجہ کرنا باب کتھے آیا بولو مدینے آیا انہیں کلمہ نہیں سی پڑھیا انہیں دل دن خیال آیا مدینے اگے آیا آفت جی کیوں نہ ہوئے تھی دے گھاری چکر لا لاں بیٹی دے گھاری چکر لا لاں ادھر جدو آیا نہ گھر سی میرے مصطفیٰ دا تے ہاذا علی فراش رسول اللہ دا بستر مبارک بچھیا سی حضور دا بستر بچھیا سی اے نہ جلدی نہ ان بستر تے بیٹھن لگا توجہ کرنا بات حضرت ام حبیبہ دوڑ کی آئیاں ابو سفیان لے بیٹھا نہیں جلدی دے نال تھلو بسترہ چھک لیا اور لپیٹ کے اچھی تھان تے رکھیا باپ آکھن لگا یہ کی گل ہے گلاں دو نے یا اس بستر دے میں قابل نہیں یا بسترہ میرے قابل نہیں ہن سنیے ذرا بیٹی دا جواب باپ سامنے میں لحاظ نہیں کیتا اے نہیں آکھیا کہ میرا باپ ہے صرف اینی گل کر دیاں کہ ابو جی تسی مشرک ہو تسی پلیت ہو بستر پا کے اگر اینی گل کر دے دیاں تے گل تے ختم ہو گئی گل تے ختم ہو گئی ابو جی تسی ناپاک ہو مشرک ہو بستر پا کے رسول اللہ دا بستر ہے ایتھے لہذا تسی نہیں بیٹھ سکتے اے جواب فرماندیاں تے گل تے بالکل واضح ہو گئی ہن سنیے ذرا ام حبیبہ دا جڑا جواب ہے ایک گل کرن تو بعد فرمایا ابو جی تسی میرے باپ ہو اپنی جگہ مگر یہ بات یاد رکھنا اے بستر مصطفیٰ دا نہ تسی اس بستر دے قابل ہو نہ بستر تواڈے جیسے پلید دے قابل ہے اے بستر امام الانبیاء دا ہے یہ بستر تے بوے گا تے حضور امام الانبیاء تشریف ہاذا فراشی علی رسول اللہ یہ رسول اللہ دا بستر ہے یار ایسی اللہ نے ایویں نہیں فرمایا کہ میں نہ تے راضی ہاں میرے تے راضی نے وجہ کی ہے بابا جی فرماندے سن ایکو ہی ذات جے جنوں انے وا پیار کرو او مدینے والے سبحان اللہ او حضور دی ذات ہے او امام الانبیاء دی ذات ہے تو آئیے برادران اسلام میں آخری بات عرض کرنا چاہنا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے ظاہری طور تے پردہ نہیں سی فرمایا تو یمن دے اندر نا مسیلمہ کذاب نے نبوت دا جھوٹا دعویٰ کر دیتا نبوت دا جھوٹا انہیں خط بھیجیا رسول اللہ دی بارگاہ خط دا مضمون ایسی کہ اے محمد صلی اللہ علیہ وسلم میرے نال موعدہ کرو جنہ چر تسی زندہ ہو نا آپ ایگریمنٹ کریے ادھی زمین تے نبوت تواڈی تے ادھی زمین تے نبوت میری اچھا جدو تک تسی زندہ ہو بات لمبی جدو تک تساں زندہ ہونا اے ادھی ادا پر نبوت کر لئیے رسول اللہ نے جڑا خطبہ ارشاد فرمایا صحابہ نو حضور نے ایک خط لکھیا توجہ کرنا باپ خط لکھیا اس دے جواب اندر جوابی خط حضور نے لکھوایا صحابہ کو ہن صحابہ کے سامنے بیٹھے سن سارے نو پتہ سی مسیلمہ کذاب دی جسامت کی سی ان دی قوت کی سی ان دا جناب والا رہب کی سی دبدبا کی سی کیونکہ سارا علاقہ ان دے تابع سی بڑی ان دے کول جناب والا فوج سی بڑا جناب والا ان دے معاملات سن سارے جان دے سن کہ یمن اندر ایک ہولڈ ہے ہاں حضور نے فرمایا صحابہ جی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا میرے غلاموں اے میرے ہاتھ اندر رکا ہے تواڈے وچوں کوئی ایسا ہے جیڑا مسیلمہ کذاب دے کول جائے تے میرا جوابی خط انہوں پہنچائے ارے صحابہ بولن لگے سن اینڈ تے ایک صحابی سی حضرت حبیب بن زید کھجوراں کھاندے سن پہ اٹھ کے کھڑے ہو گئے یا رسول اللہ میں حاضر سبحان اللہ یا رسول اللہ میں حاضر وہ نال دے صحابی تے نا کھجور ڈگ پئی وہ سا کیا وہ سرکار کھجور تے کھا لو صحابی آندے جی میں کھجور ہی کھاندا رہا نا تے نمبر کسے ہور لے کیا بات جی میں کھجور ہی کھاندا رہا نا
پھر اے منصب مینوں نہیں ملنا یا رسول اللہ میں حاضر ہوں دبلا پتلا حبیب بن زید دبلا پتلا جسامت بالکل جناب والا سنگل رکا لیا میرے مصطفیٰ نے اپنی زر عطا فرمائی سواری عطا فرمائی صحابہ کہندے نے اللہ دی قسمیں اساں ویکھیا نوں ان جا رہا سی جویں پتہ نہیں کوئی بہت بڑا کمانڈر جا رہا ہے کوئی سپاہ سالار جا رہا ہے وجہ پتہ کی سی کیوں دلیر سی کیونکہ مصطفیٰ دا کلیا سی نا سبحان اللہ کیندا گلیا سی جدوں مولا کائنات ہجرت دی رات حضور دے بستر تے لیٹے نا تے کسے نے پوچھیا علی کچھ چس دی بھی نیندر آئی جے کدی کیا بات کیڑی نیندر کچھ چس دی بھی نیندر ستے ہو مولا علی فرماندے نے صرف ایک رات پوچھیا جی ایک رات پوری زندگی دے وچ چس دی رات ایک رات ستے ہو فرمایا ایک ہی رات ستا علی او کیڑی فرمایا جدوں میرے گھر دے ارد گرد محاصرہ سی نا کافر تلوار تے نیزے تے بالے لے کے کھلوتے سن میں رسول اللہ دے بستر تے لیٹیا سا مینوں پتہ سی میں اٹھاں گا تے کافراں دے گھیرے اندر ہوواں گا یا کافر میرے تے حملہ کرن گے صحابہ حیران ہوئے غلام عرض کردے نے او علی ایس پوزیشن وچ تے نیند اوندی نہیں علی نے فرمایا جنی مینوں چس دی نیند اس رات آئی ہے نا پوری زندگی نہیں آئی پوچھیا اوے علی کیوں وجہ ڈر نہیں سی لگدا تلواراں تے نیزے تے سارا معاملہ علی فرماندے نے تسی تلواراں ویندے سو پے میں رسول اللہ دا فرمان پہ رسول اللہ نے کی فرمایا سی علی ایتھے لیٹ جا سبحان اللہ علی ایتھے لیٹ جا تو صبح اٹھنا ہے مولا علی فرماندے نے زمانہ جھوٹا ہو سکتا ہے سبحان اللہ مصطفیٰ دی زبان چوں جملہ نکل آیا ہے نا یعنی کہ اتنی جرت دے نال حبیب بن زید بھی کہندے سن میں آپ ماڑا ہوواں گا مگر گلیا کیندا سبحان اللہ گلیا کیندا میں بھیجیا کیندا جا رہے ہیں اللہ اکبر اے نا جدو آیا جناب کیونکہ وہ تو اج بھی شاید بادشاہ خط نہیں سن پڑھدے ہوندے خود نال ہوندے جناب بیٹھے ہوندے سن وہ خط سناندے سن سب تو پہلے جڑا مصطفیٰ نے جملہ لکھیا سی نا حضور نے فرمایا انت کذاب تو جھوٹا ہے تو کون ہے جھوٹا ہے اگر وہ خط آپ پڑھدا تے گل انہیں بالکل کلوز پڑھنی سی تے معاملہ نہیں سی بگڑنا ہیں انہیں رکا ہوئے تے آپ صاحب اے چا پڑھن قاری صاحب تیاری کر لو بیٹھے ہو کئیاں نے آخنا ہو یار پجو ہے اوے نسو ہے کیونکہ وہ مولی انج ہو جانا جو رکا چپ کر کے آپ سب مینوں خدا دین تے میں پڑھاں تے پھر میں آخنا میں مطمئن ہونا ہے تے پھر تساں نہیں پریشان ہونا وجہ کیونکہ معاملہ میرا تے رکے دا سی جڑا پیغام آیا میرا تو تعلق سی ہن جدوں مسلمے نوں خط حضرت حبیب نے پکڑایا نا فرمایا پکڑ اس آخیا کون ہے حبیب فرماندے نے تینوں ساڈا لباس نہیں دسدا حضور تے غلام ہے اور کون ہے سبحان اللہ حبیب بن زید دا حبیب بن زید نے اپنا جڑا تعارف کروایا بابا جی اکثر فرماندے ہوندے سن حبیب بن زید نے آخیا سن میں کون ہاں میں کتا پاک رسول اللہ میں کتا پاک رسول اللہ دا بونکے شور مچا اوے ختم نبوت اوے گلشن اندر کوئی سور نہ پھیرا پا ختم نبوت جو کرنا باب سلامت رہیے ماشاءاللہ فرمایا حضور دا غلام حدیث دا نے انہیں نہ رکا دیتا انہوں بعید بھائی وہ جڑا بیٹھا سی نال انہیں سب تو پہلے اچھی رواج سی پڑھن دا انہیں سب تو پہلے پڑھیا مسلمہ کذاب انتا مسلمہ کذاب
یعنی کہ ایک قذاب ہے، اے ملعون ہے، مردود ہے، ترجمے یہی بن دے لال پیلا ہو گیا اکھ بھر کے ویکھی حضرت جناب والا حبیب وال آکھن لگا تینوں پتہ میں کھلوتا کتھے ماں اس آکھیا جتھے بھی کھلو جائیے پر ہونے مصطفیٰ دی نگاہ ٹائم جی ہو جا بھی ہوئے تھان جی ہو جا بھی ہوئے مگر کھلونے مصطفیٰ دی نگاہ اس آکھیا ویک میری فوج ویک میرا جناب والا پروٹوکول ویک میرا جناب والا دیکھ میں کس انداز دا میں کس کفیت دا بندہ میری جناب والا پرسنالٹی میں جیوں ہاں حبیب بن زید فرماندے نے سن میرے ایسے بھی بچے نے جڑے ہلے چل دے نہیں میرے ایسے بھی بچے نے جڑے جناب والا ماں دی گود اندر نے میرا ایک بچہ ایسا بھی ہے جڑا ماں دا جناب والا لے دودھ پیندا ہے حضرت جناب والا حبیب فرماندے نے اوے ملونا جدو میں حضور دے دربار چوں نکلے آواں میں اپنے دودھ پیندے بچے نہیں ویکھے ایتھے آ کے میں تیریاں تلواراں کیویں ویکھاں اوتھے جناب والا میں اپنے بچیاں نوں نہیں ویکھیا میں جناب والا کیونکہ غلامان محمد جان دینے سے نہیں ڈرتے یہ سر کٹ جائے یا رہ جائے کچھ پرواہ نہیں کرتے قادیاں دھمکیاں پیا دے لیں ایک ہی پیا کہنا اے اصلاح فوج تے جناب والا سارا فرمایا حضور دے غلاماں نوں ڈرانا انجی کیا سی میرے بابا جی نے فرمایا اوے شیل کی لیں اللہ دی عزت دی قسم ہے وہ ربڑ دیاں گولیاں ہون شیل ہون وہ آنسو گیس ہون حضور دے غلام تے جناب والا ہار پھلاں دا سمجھ کے اللہ اللہ کیا بات ہاں سبحان اللہ فرمایا انہاں چیزاں تو محمد عربی دے غلام نہیں ڈر سکتے نا توجہ کرنا باپ مسلمہ کہنے لگا حبیب پہلے تو دس میرے بارے کی خیال ہے میں کون ہاں توجہ کریا جی میں حبیب نے یہ نہیں سوچیا بھی یار میں تے کلاواں اور میری پارٹی جماعت دا کوئی بندہ بھی کوئی نہیں تے سامنے جناب والا اندی فوج ہے تے جے میں اندے خلاف گل کر چھڈی مینوں لمیاں پا لینا ہے نا بندے بڑے بڑے جناب والا بیان بدل دیندے ہیں حبیب حضرت جناب والا حبیب فرماندے نے میرے کولو پوچھنا ہے تو کون ہے حبیب نے سینہ چوڑا کر کے فرمایا وہ ہے جڑا رسول اللہ نے آکھیا تو وہ ہے جڑا مصطفیٰ نے آکھیا اور تو کون ہے اس آکھیا حبیب اگو پچھو اس آکھیا کی کرنا ڈرانے ہو سانو تسی مسلمہ قذاب لال پیلا ہو گیا اٹھیا حتی وضو نہیں ہی اے او ختم نبوت دا مجاہد ہے جن دا جسم دا ایک ایک عضو کٹیا گیا جناب والا بازو کٹیا پوچھیا میں کون ہاں گواہی دے میں اللہ دا نبی ہاں میں جناب والا میں رسول ہاں علماء فرماندے نے جدو مسلمہ اپنے بارے پوچھدا تے حضرت حبیب فرماندے مینوں سنیندا ہی نہیں مینوں سنیندا ہی نہیں اللہ تے جدو گل کردے سن نا حضور دے بارے تے مسلمان دے نے اوے کی آنے مصطفیٰ دے بارے واشہد ان محمد رسول اللہ میں گواہی دینا وہ اللہ دا آخری رسول ہے حضرت جناب والا حبیب دے بازو قلم پیر قلم جناب والا اتھو تک حضرت حبیب جناب والا آپ نے مسلمہ اٹھیا انہیں ہاتھ دے اندر تلوار کڈی نے آم وچوں رکھی جناب والا حبیب دی گردن تے حبیب بن زید فرماندے نے وہ کی سمجھنا ہے اسی حضور دے غلام ماحول ویکھ کے جناب والا اپنے بیان نہیں بدل دے کچا رنگ بھئی کچا رنگ للاری والا چڑھدا لیندا رہندا پر رنگ تیرے دا عشق تیرے دا رنگ محمد چڑھ جائے پھر نہیں لیندا فرمایا مینوں ڈرانا ہے مینوں دھمکانا ہے حضرت جناب والا حبیب دی گردن تے تلوار تے حضرت حبیب نے جناب والا اے ہوئی ترانہ گایا
یمن دے اندر مسیلمہ کذاب دے دربار دے اندر مسیلمہ کذاب دی فوج دے سامنے او ہوئی گن گائے او ہوئی ترانہ بولیا جڑا جناب والا سید کفایت علی کافی نے بولیا حضرت جناب والا حبیب فرماندے نے سونے کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا۔ ادھر جناب والا حبیب دی شہادت ہوئی ہے تے ادھر حضور خبر دے رہے ہیں۔ حضور نے فرمایا صحابہ میرا غلام شہید ہو گیا جی۔ سبحان اللہ۔ ہاں دل فرش پر ہے تیری نظر، سر عرش پر ہے تیری گزر، ملکوت و ملک میں کوئی شے نہیں آقا وہ جو تجھ پہ آیا نہیں۔ تو آئیے باب محبت ایمان دا جڑا معیار ہے نا وہ سر رسول اللہ دی محبت ہے بس۔ حضور نے فرمایا من احبنی جن نے میرے نال پیار کر لیا نا امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دی محبت یقیناً جدو سینے دے اندر آ جائے گی پھر الحمدللہ ہر عمل ہی اللہ تعالیٰ بہتر فرما دے گا۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی محبت تو بغیر کوئی عمل اللہ دی بارگاہ وچ قبول نہیں۔ دعا فرماؤ کہ جس محبت جے چاہت دے نال آج جس حسین بزم دا انعقاد کیتا میرا مالک قبول فرمائے۔ اللہ ساڈی سب دی حاضری قبول فرما کے ساڈے سارے واسطے محفل ذریعہ نجات بنائے۔ آمین و ما علیہ۔